الحمد لله نحمده ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له ونشهد أن ونشهد أن ونشهد أن عبده ورسوله أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم وإذا قيل لهم لا تفسدوا في الأرض قالوا إنما نحن مصلحون صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا رسول الله انظر حالنا يا حبيب الله اسمع حالنا إنني في بحر غم مغرق خذ يدي ساحلا لا إشكال لنا رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما صلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا سيدي يا رحمة للعالمين سب آواز بلند پڑھو الصلاة والسلام عليك يا سيدي يا رسول الله وعلى آلك وصحابك يا جد الحسن والحسین. حمد و ثنا اللہ وحدہ لا شریک واسطے جو سب جہاناں دا خالق مالک اور رازق ہے. انگنت اور لا تعداد درود و سلام امام الانبیاء خاتم النبیین سرور کائنات صلی اللہ علیہ وآلہ وسلم دی بارگاہ بے کس پناہ اور آپ صلی اللہ علیہ وآلہ وسلم دے وسیلہ جلیلہ نال جمیع انبیاء کرام جمیع اصحاب رسول ازواج رسول اجداد رسول اولاد رسول صلی اللہ علیہ وآلہ وسلم میرے کریم آقا علیہ السلام دی ہر نسبت تے بے حد درود و سلام. جڑے چند الفاظ میں تواڈے سامنے تلاوت کیتے نے میرا اللہ پاک اندے وچ فسادیاں دا ذکر کرتا ہے. کناں دا جواب دے وہ تو عرض کرنا پیا میرا اللہ وحدہ لا شریک فسادیاں دا ذکر کرتا ہے. کناں دا فسادیاں انہاں فسادیاں میرا رب فرماندا پیا وَإِذَا قِيلَ لَهُمْ لَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ کہ رب فرمایا انہاں نوں جدوں آکھیا گیا نا زمین تے فساد نہ کرو
انہوں نے اگوں جواب دیتا رب دے جدو رب نے فرمایا کیونکہ میرا رب تے ہر شے جاندا ہے، رب نیت بھی جاندا ہے، عمل بھی جاندا ہے، عمل تو پہلاں دی اودے خیال بھی جاندا ہے، ہلے پیدا بھی نہیں ہوندا، رب نوں یہ بھی پتہ کدوں پیدا ہوئے گا کی کرے گا، میرا اللہ تے ہر چیز جاندا ہے۔ تو رب نے انہاں فسادیاں نوں فرمایا لا تفسدوا فی الارض، زمین تے فساد نہ کرو، جھگڑا نہ کرو، لڑائی نہ کرو، بدامنی نہ پھیلاؤ، فرقہ واریت نہ پھیلاؤ، نفرتاں نہ پھیلاؤ، زمین نوں جڑا امن دا گہوارہ بناؤ، اللہ تے اللہ دے رسول دے حکماں دے تابع چلو۔ انہاں نے دا جواب دیتا، انہاں کہا جی اسی تے فسادی ہے ہی نہیں، او دا ذکر بھی قرآن کریم نے فرمایا جو رب نے کہا فساد نہ کو، انہاں کہا قالوا انما نحن مصلحون، انہاں کہا اسی تے فسادی ہے ہی نہیں، اسی تے امن والے، اصلاح والے، we want reforms and peace on the face of earth، اسی تے بڑے جڑے اسی تے نہیں چاہتے لڑائی ہوئے، ہن رب انہاں نوں فسادی کہندا ہے، وہ خود اپنے آپ کو مسلح کہندے نے، اصلاح والے کرنے والے، امن والے اپنے آپ کا دعویٰ کرتے ہیں۔ ہن پتہ کیویں لگے گا کہ جنہوں رب فسادی آندا وہ کون نے؟ کیونکہ دنیا تے تقریراں تے سارے چنگیاں کردے، مسلم بھی تقریراں چنگیاں کردے، غیر مسلم بھی کردے، منافق بھی کردے، ہندو عیسائی کسی دی بھی گلاں سن لو، گلاں تے ساریاں دی چنگیاں، گلاں تو نہیں نہ پتہ لگدا، مگر وہ گل دے اندر جڑی چیز چھپی ہوندی ہے وہ فساد ہوندی ہے۔ کیویں پتہ لگے گا؟ میں تو ایک مثال دے دینا، ہر بندے نے اپنی اکھاں کے اینک اپنی لائی ہوندی، جو نے لائی ہوندی نا اینک انہوں وہی دنیا دستی، جنہیں کالے رنگ دی اینک ہے انہوں کالی دسے گی، جنہیں ہری رنگ دی لائی انہوں ہری دسے گی، جڑی براؤن ہے وہ بھوری نظر آوے گی، جو اینک لائی ہے نا دسے گا وہ۔ ہر بندے دا اپنا ایک زاویہ نگاہ ہے، زاویہ فکر ہے، اپنے ویکھن دی نظر ہے، اپنا نقطہ نظر پوائنٹ آف ویو ہے، اس ساری دنیا نو اس نظر نال، اس نظریے نال، اس آئیڈیا نال، اس جڑا تصور نال ویندا ہے۔ او دی مثال میں جڑی تانوں دین لگا اے وے، اج تسی انڈیا چ جاؤ، دلی چ بیٹھا بندہ، بمبئی چ بیٹھا، آگرہ چ بیٹھا بندہ، انہوں پوچھو کہ کشمیر دے وچ ایک سال ہو گیا ہے، تساں پابندیاں لائیاں نے، لاک ڈاؤن نے، روزگار بند نے، انہوں نے بالکل تساں کرفیو لایا ہے، کیوں لایا ہے؟ وہ جڑا نریندر مودی دی اینک نال ویندا ہے نا، ہندو بنی ہے تے او دی اینک نال ویندا ہے، وہ آکھے گا اساں تاں کشمیریاں نو ڈکیا ہویا ہے کہ یہ فسادی نہیں، اے انڈین فوج تے حملہ کرتے ہیں، اے انڈیا دی پولیس تے حملے کرتے ہیں، اے فوج نو مارتے ہیں۔ انڈیا دے نزدیک انہیں جڑی اینک لائی ہے او دے مطابق کشمیری فسادی نہیں، تم بھی ہے کہ نہیں؟ فلسطین نے چلے جاؤ، اسرائیل نو پوچھو بھئی فلسطینیاں نو کیوں مار دے ہو، آگ تے بارود دی بارش کیوں برسان دے ہو؟ وہ دا ایک کوئی جواب آئے گا کیونکہ فلسطینی معاذ اللہ فسادی نہیں، اے اسرائیلی فوج تے حملے کردے نے، یہودیاں دے تے حملے کردے نے، اے بم چلاندے نے، قتل کردے نے، حالانکہ انہاں کول ایسی مظلوم قوم ہے، انہاں دے کول تے گلیلاں نے، ادھر بم ہوندے ادھر پتھر مار دے، مگر اس کے باوجود اسرائیل دی اینک تے ویکھو، اس نقطہ نظر نال ویکھو، تل ابیب وچ بیٹھا بندہ انہاں نوں آکھے گا یہ کون نے؟ فسادی۔ برما وچ پوچھو، بدھ متاں نے مسلماناں دا قتل عام کیتا، عورتاں اٹھا کے لے گئے، بچیاں نو قتل کیتا، جواناں نو قتل کیتا، لاشاں جڑیاں سمندراں وچ پیاں تیردیاں، انہاں برما دے بدبختاں نو پوچھو بھی کیوں مار دیو، وہ آکھن گے مسلمان فسادی نہیں۔ امریکہ نو پوچھو کلنٹن تو لے کے اوباما ہوئے، بش ہوئے، ڈونلڈ ٹرمپ ہوئے، انہوں پوچھو عراق تساں تباہ کر دیتا، افغانستان تساں تباہ کر دیتا، پوری دنیا شام لبنان چا ہن تساں دیکھیا، انہوں نے پوچھو سارے مسلمان ملکاں دے اوتے بم کیوں گراندے ہو، مسلماناں نو شہید کیوں کر دیو؟ وہ کیا آکھن گے امریکہ دی نظر آکھن گے فسادی نے، اے جنگ کر دے، انتہا پسند نے، دہشت گرد نے، بنیاد پرست نے، اے ساڈے جڑا ہے انہاں پریمپشن کنسپٹ آف اٹیک دے دیتا، انہاں کہ یہ ساڈے تے حملہ کرن گے۔ سو امریکہ دی نظر ہوے، اسرائیل دی نظر ہوے، انڈیا دی اینک ہوے، اس نقطہ نظر نال تانوں کشمیری بھی فسادی، تانوں فلسطینی بھی فسادی، تانوں پاکستانی بھی فسادی، تانوں لبنان، عراق، شام، پوری دنیا دے مسلمان فسادی نظر آؤں گے، مگر دلی چ اٹھ اسلام آباد بہ جا، لاہور بہ جا، سرگوتے بہ جا، اس پاکستان تے حب وطن دی نظر نال ویکھیں گا نا تے تینوں کشمیری فسادی نہیں، کشمیری جہادی نظر آؤں گا۔
اگر اسلام دی نظر نال دیکھیں گا تینوں فلسطینی فسادی نہیں فلسطینی جہادی نظر آتی ہے۔ ہر بندے دی اینک اپنی ہے، نظر اپنی ہے، سوچ اپنی ہے، آئیڈیالوجی اپنی ہے، او دے مطابق وہ دنیا نو ویندا ہے۔ جیڑا پاکستان دا دشمن ہے نا انہوں پاکستان دی فوج جیڑی ہے نا او ہور نظر ہوندی ہے، تے جنوں وطن دی محبت ہے نا جدے سینے انہوں پاکستان دی فوج وچوں مہدی علیہ السلام دی فوج نظر ہوندی ہے۔ نظر اپنی ہے، کسے نو آئی ایس آئی کھٹک دی ہے، کسے نو آئی ایس آئی نال محبت ہے، نظر اپنی ہے، زاویہ نگاہ اپنا ہے۔ مسلمان یاد رکھی کسے دی اینک نہ لا، جو تنو بی بی سی آکھے، جو تنو سی این این آکھے، جو تنو جیو ٹی وی دے پٹی پڑھا دیں انجی دا تسی نظر لا لیں دے ہو، لوکاں دی اینکا نہیں لائی دیاں، اینک اپنے گھروں لئی دی۔ نظر اپنی، فکر اپنی، نظریہ اپنا، سوچ اپنی، کلچر اپنا، تہذیب اپنی، دین اپنا، ایمان اپنا، زمین اپنا، پھر تنو حق نظر آئے گا۔ مسلمان اے قرآن کے اندر رب نے فرمایا تو فسادی ہے، کیونکہ رب تے ہر شے جاندا ہے، ہونا کیا اسی فسادی نہیں، اسی اصلاح کرنے والے ہیں مسلمان۔ لیکن میں رب دی عزت کی قسمیں، میں افسوس امریکہ تے نہیں، میں افسوس انگلینڈ تے، آسٹریلیا تے، اسرائیل تے، انڈیا تے نہیں، وہ تے اگے دشمن پاکستان دے بھی دشمن تے اسلام دے بھی دشمن۔ افسوس تے ہونا تے وے جنہاں جبے بھی پائے نہیں، جنہاں نے تسبیحاں بھی پھڑیاں نہیں، جنہاں دے کول میرے رب دا کلام بھی ہے، جنہاں دے کول میرے مصطفیٰ علیہ السلام دا فرمان بھی ہے، جڑے بیت اللہ دا طواف کر کے آندے ہیں لبیک اللہم لبیک لا شریک لک لبیک ان الحمد والنعمت لک والملک لا شریک لک لبیک۔ وہ کعبے دا طواف کر کے اللہ تو سوا کوئی شریک نہیں، وہ سمجھتے ہیں میرا رب سچا، میرا قرآن سچا، میرا نبی سچا، میرا دین سچا، مگر اس کے باوجود دنیا دے مال، دنیا دی دولت، دنیا دا پیسہ، دنیا دا روب، دنیا دا دبدبہ، دنیا دی طاقت، دنیا دے واسطے انہوں نے اسلام نال غداری کی تھی، وطن نال غداری کی تھی، انہوں نے فلسطین تے کشمیر نال غداری کی تھی، انہوں نے گلہ جنہ کلمہ پڑھ کے انہوں نے ساتھ دیتا ہے۔ جڑے اگئی کافر ہیں سانو انہوں نے کیڑا گلہ، دشمن ہوتا ہے، دو کودوں ہوتا ہے جدو سجن نال پھرو کے دشمنی کرتا ہو، ادو دکھ ہوتا ہے، ادو افسوس ہوتا ہے۔ کادے واسطے؟ دنیا دا مال، وہ چلیا کہ دنیا دا مال بھی کسی دے کم آئے، صدا نہ باغی بلبل بولن، صدا نہ باغ بہارا، صدا نہ ماپے حسن جوانی، صدا نہ صحبت یار، اے مال دولت۔ وہ فرعون دی بادشاہی کتھے گئی، کتھے گیا نمرود، کدھر چلا گیا شداد حامان، دنیا کے خود نو خدا کہلوان والے آج نام و نشان مٹ گئے، صدا بادشاہی میرے اللہ وحدہ لا شریک، سب دا خالق مالک راج الاحکم الحاکمین۔ مسلمان یاد رکھ لے، دنیا دے مال تے دولت کسی اپنا ایمان تے ضمیر نہ ویچی، ان دی طرح جنہ ملک دشمنی تے قوم دشمنی تے اسلام دشمنی کی تھی، انہاں دی نظر نال نہ دیکھ، تیرے کو رب نے قرآن والی نظر دیتی ہوئی۔ مت سمجھ تیری برادری تیرا دھڑا، تیرا گروپ، تیری فرقہ، تیرا لیڈر تیرے کم آئے گا، اللہ دی قسم کوئی کم نہیں ہوندے، کم یا اللہ دا فضل ہوندے یا مصطفیٰ دی ذات ہوندے، اے سب چوٹ دے۔ اے میں اپنے اپنے دھوکا دینا ہے، میری برادری، میرا پیسہ، میری دولت، اے تھے کئی لوگ تو تھلے ڈگ دے ویکھے، تے کئی جڑے ککھاں دیاں کلیاں چ رہن والا جو محلاں چ پہ رہندے، اے میرا رب ہے جو محمد بوٹا میرے حضور والد کریم تاجدار حافظ آباد پیر سید شبیر حسین شاہ آبادی رحمت اللہ تعالی علیہ، اللہ میرے نبی تے نبی دی آل دا سرکاب کے لا تعداد رحمتاں دا نزول فرمائے۔ آپ اکثر فرمان سنو بے لیا ایویں نہ برادری کڑے تے رہی، او محمد بوٹے دی گل سنان دے ہوندے سے، فرمان سن ایویں کڑا برادری یار پیسہ دولت کوئی کم نہیں ہوندا، او گجراتی دی گل سنان دے ہوندے سن۔ آپ فرمان دے سن جیڑے کہندے سی مران گے نال تیرے، جیڑے کہندے سی مران گے نال تیرے، اج انہاں وی بازیاں اوے ہاریاں نے، جیڑے ترس دے سن دید نو دن راتی،
اج انہاں وی ماریاں اوے ماریاں نے جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں نے محمد بوٹیا کوئی جھوٹا جگ سارا کملی والے دیا سچیاں یاریاں برادری جھوٹھی ہے یار جھوٹے اے جڑا دوست جھوٹے گروہ جھوٹے اے سارے رشتے جھوٹے نہیں اللہ سچا تے اللہ دا رسول سچائی آجا مسلمان نے سبق نو پکا لے اے یار بیلی اے تھڑے برادریاں اے جماعتاں گروہ تے لیڈر کم نہیں ہوندے اچھی میرے نال آکھو جڑے کہندے سی مرانگے اچھی میرے نال آکھو بار بار نہ مینوں کہنا پوے جیڑے کہندے سی مرانگے نال تیرے اج انہاں وی بازیاں اوے ہاریاں نے جیڑے ترسدے سن دید نو دنے راتی اج انہاں وی باریاں اوے ماریاں نے جدوں باغ وچ خزانے وال کھولے جدوں باغ وچ خزانے اچھی میرے نال آکھو جدوں باغ وچ خزانے وال کھولے تے پنچھی اڑ گئے مار اڈاریاں جدوں خزاں آوندی ہے جدوں پت جھڑ آندا ہے جدوں درختاں تے پھل نہیں رہندا اوے پتے جھڑ جاندے نے پھر کوئی بلبل آ کے نغمے نہیں گاندا کوئی پرندہ آ کے چہچہاندا نہیں باغ چڑھ جاندا ہے مالی بھی چھڑ جاندا ہے جدوں بندے تے موت دا ویلا آوندا ہے او یار او برادری او بڑے سجن جڑے مرن جین دیاں قسماں کھاندے نے پہلا مٹی دا کوئی یار پاندا ہے پھر پتہ نہیں زندگی چ یاد کرے نہ کرے اوے جڑا برادری جنازے رل دیے پتہ نہیں کوئی جنازہ بھی پڑھے یا نہ پڑھے اوے یاد رکھی اوے پتر بڑے وفادار نے ابو نو آپ ہتھی جڑا دفن کر کے بعد جداداں تو لڑتے رہندے نے بی بی 4 دن روندی ہے پھر بھول جاندی ہے کوئی قبر وچ نال نہیں جاندا محمد بھٹیا جھوٹائی جگ سارا تے کملی والے دیاں سچیاں یار اے برادریاں نہیں جے کم آندیاں اے مئے انہاں چ جنہ چ جے بھاری ہوئے نا تے پھر ہی سجن بندے جے رب دی عزت دی قسمیں جے خالی ہوئے بھرا چھڈ جاندے الا ماشاءاللہ انہاں دنیا دی شیواں تے مان تے ناز تے فخر نہ کری جے ناز کرنا ہی تے رب دی بندگی تے کری تے میرے نبی دی غلامی تے کری جڑا ہر حال وچ نہ خدا بندے نو تنہا چھڈدا نہ مصطفی امتی نو تنہا چھڈدا سو مسلمان لا تفسدوا فی الارض اینک اپنی لا اینک کیڑی یاد رکھی جدوں کسے شے نو ویکھنا کسے مولوی پیر مفتی قاضی محقق دی تحقیق نہیں جڑا بھی گفتگو کرے سن کے ویکھ کے قرآن دے مطابق ہے اگر قرآن دے مطابق ہوئے تے من لے تے جے نبی دے اس دین شریعت مصطفیٰ قرآن دے خلاف ہوئے تے پھر جو مرضی کرے نا مننا نہیں سمجھ آگی میری گل میریاں لچھے دار تقریراں تے بازاں تے خطبے نہیں ہر چیز میں تواڈے کول آئینہ قرآن ہے
جیدے کوئی تبدیلی نہیں، تقریراں بدل سکتی ہیں، مولوی بدل سکتا ہے، مفتی بدل سکتا ہے، وزیر بدل سکتا ہے، سیاستدان بدل سکتا ہے، فتوہ بدل سکتا ہے، اللہ دا قرآن نہیں بدلا، مصطفیٰ دا فرمان نہیں بدلا۔ ہر چیز اس نور نال بے قد جاکم من اللہ نور و کتاب مبین والذی ارسل رسولہ بالہدی ودین الحق لیظہرہ علی الدین کلہ وکفی باللہ شہیدا۔ تیرے کل حق آیا، اللہ دا قرآن آیا، میرے مصطفیٰ دی ذات آئی۔ سو ہمیشہ لا تفسدوا فی الارض، جیڑا شخص اللہ دی توحید دا منکر ہے وہ بھی فسادی ہے، جیڑا میرے نبی دی ختم نبوت دا منکر ہے وہ بھی فسادی، جیڑا میرے نبی دی آل اصحاب دا منکر ہے لا تفسدوا فی الارض وہ بھی فسادی۔ اور بدقسمتی یہ وے آج تے اوقات ہے کوئی نہیں تو ممبر رسول تے بہ کے میرے نبی دے یار غار دے خلاف بھونک دے، میرے نبی دے صدیق دے خلاف بھونک دے۔ اوے تیرے نالوں تے اصحاب کہف تے کتے چنگے یا، اوہ کتا ہو کے اصحاب کہف نو نہیں پھونکیا، او تو آج دا خنزیر ہو کے مصطفیٰ دے صحابہ تے پھونکنا۔ خبردار کوئی جرت نہ کرے، کہ سنی مر نہیں گئے، غیرت مند نے، اسی گناہگار ضرور ہیں مگر بے ضمیر تے بے غیرت نہیں۔ اسی اس لیے ہم خاموش ہیں کہ ہمارا ملک ہے۔ اس وقت جو کمیونل وائلنس، سیکٹیرینزم، ہیٹ سپیچز، نفرت اور فرقہ واریت کی بات کرتا ہے، جس وقت امت کو ایک ہونے کی ضرورت ہے، جس وقت قوم کو ایک ہونے کی ضرورت ہے، دشمن ہمارے سامنے کھڑا ہے، ہمیں مل کے انڈیا اسرائیل کا مقابلہ کرنا ہے۔ جو اس وقت ملک کے اندر فرقہ واریت کی آگ جلاتا ہے، نفرت کے بیج بوتا ہے، تو سمجھ لو یہ نہ پاکستان کا وفادار ہے، نہ یہ اسلام کا وفادار ہے، یہ غدار وطن بھی ہے، غدار اسلام بھی۔ اگر کسی کو گھر دے اندر گند ہوئے تو سڑک تے نہیں سنتی دا، اگر تیرے چ بغض صحابہ ہے تو گھر چ رکھنا۔ اے تینوں کنے آکھیا ساڈے بوئے اگے سن، اے تے مرن تو بعد پتہ لگنا ہے نا صدیق دا بغض ہوئے تے رب عذاب کی دے دے گا۔ دنیا تے فرعون بھی یزید بھی جی لیا ہے، تینوں اے نہیں پتا او صدیق ہوئے جنوں میرا رب صدیق پہ آندا ہے، والذی جاء بالصدق وصدق۔ یاد رکھیا جے میں اور اگلی آیت میں پڑھ دینا، جدھر آپ نے فرمایا نا فساد نہ کرنا، کیا زیدہ اصلاح چاہنے ہیں؟ اچھا ہن پتہ کیویں لگے اصلاح والے کون نے؟ کیونکہ دل دی حالت ایسی تے نہیں جانتے، میرا اللہ علیم بذات الصدور تے دلاں دے خیالاں نوں بھی جاندا ہے۔ یا رب العالمین سانوں کیویں پتہ لگے گا کون فسادی ہے تے کون اصلاح والا ہے؟ رب ذوالجلال نے فرمایا پاویں کوئی اسلام دا نام لوے، پاویں کوئی جڑا کسے نظام دا نام لوے، پاویں جڑا کوئی جڑا قرآن اسلام سب کوئی تقریراں کردا ہوے، سب تو پہلوں دیاں تقریراں نہیں، او دا ایمان قرآن دے سامنے پیش کرو۔ یا اللہ کیویں پیش کریے؟ رب ذوالجلال نے فرمایا انہاں نوں آکھو اے جڑے منافق، اے جڑے کافر، اے جڑے بے ایمان نے، جڑے مشرکین نے، انہاں نوں آکھو اگر اسلام والے نے فَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، میرے اللہ نے قرآن واضح فرما دیتا اوہ تقریر ہو دی جڑی نبی دے صحابہ دا جدا ایمان نبی دے صحابہ ورگا ہوئے۔ فَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ، انہوں نے اسلام والے انہوں آکھو اپنا ایمان ایک پاسے رکھن، ایک پاسے ابو بکر صدیق دا ایمان ہوئے، ایک پاسے عمر فاروق دا ایمان ہوئے، ایک پاسے عثمان غنی دا ایمان ہوئے، ایک پاسے مولا علی دا ایمان ہوئے، طلحہ زبیر بلال و سلمان ہوئے، انہوں نے آگ اپنا ایمان انہوں نبی دے صحابہ دے سامنے پیش کریں، جدا ایمان صدیق والا، او جڑا جہاد والا، او امن والا، او حق والا، او قرآن والا، او خدا والا، او رسول والا، جدا ایمان نبی دے صحابہ دے خلاف ہے۔ رب ذوالجلال فرماندا ہے پھر جڑا ایمان والے نہیں اے فسادی نے، اے پاویں جنیاں مرضی تقریراں کرن، جننے مرضی دعوے کرن، یا رب العالمین فرمایا
فرمایا انہوں میرے نبی دے صحابہ دا ایمان کیے. جو رب نے فرمایا اپنا ایمان نبی دے صحابہ دے ایمان دے سامنے رکھ کے فرق تلاش کرو. انہوں نے اپنے جواب کی دیتا دا ذکر بھی قرآن کر دے. انہوں نے آکھیا لا انہم ہم المفسدون ولکن لا یشعرون. جدوں میرے رب ذوالجلال نے فرمایا اللہ فرماندا ہے فسادی نے یا اللہ کیویں پتہ لگے گا. فرمایا میرے نبی دے صحابہ دی تے اوتے توہین کر دینے پے. میرے نبی دے صحابہ دی اچھی بولو میرے نبی دے صحابہ دی رب آنگا اپنا ایمان ابو بکر عمر عثمان علی بلال طلحہ زبیر رضوان اللہ تعالی علیہ مجمعین انہاں دے سامنے رکھو تے میچ کرو. جویں بخار چڑھے ہوگے نا تے ڈاکٹر کو جائیدا ڈاکٹر صاحب ذرا چیک کرو تے ڈاکٹر کا تھرمامیٹر ہوندا ہے وہ انڈر دی آرم پٹ بغل جنوں کچھ آندے ہو کچھ تھلے رکھدا ہے یا زبان تھلے رکھ کے پھر ویندا ہے کہندا تین تو 102 بخار تینوں اندر بخار ہے. جدے اندر بغض ہوئے نا او دے سامنے صحابہ دا ایمان چاہتا. قرآن میں نہیں کہندا قرآن کہندا وَإِذَا قِيلَ لَهُمْ آمِنُوا كَمَا آمَنَ النَّاسُ. انہوں نے خود اپنا ایمان نبی دے صحابہ دے سامنے پیش کر. یا اللہ پھر جدو رب نے فرمایا نا انہوں کو جواب دیتا. انہوں نے کو جواب قرآن دا بھی ذکر کرتا پیا. انہوں نے آکھیا سی جدا ایمان نہیں لینا قالوا انؤمن کما آمن السفہاء. انہاں کیا سی تے نعوذ باللہ معاذ اللہ اسی انہاں پاگلاں ورگا ایمان نہیں لے ہونا. انہاں میرے نبی دے صحابہ نو پاگل معاذ اللہ یا کیا. جدوں یاد رکھیا جے جدوں میرے نبی دے صحابہ دی توہین ہوے جدوں میرے نبی دے صحابہ تے تبرع ہوے جدوں میرے نبی دے صحابہ نو کو گالی دے او دا جواب صحابہ نہیں دیندے میرا رب آپ دیندا ہے. جدوں نبی دے صحابہ نو کو گالی دے نا تے جواب صحابہ نہیں دیتا جواب رب نے دیتا ہے. جدو انہوں نے آکھیا نا قالوا انؤمن کما آمن السفہاء اسی معاذ اللہ انہاں پاگلاں ورگا ایمان لے آئیے. رب نے فرمایا نہیں الا انہم هم السفہاء ولکن لا یعلمون. وہ پاگل نہیں اے تے سچے نے پاگل تے اونے تے دشمنے صحابہ والے جنہاں دے دلاں دے اندر میرے مصطفیٰ دے صحابہ دا بغض. انہیں ایک مسئلہ ایتھے سمجھ لیا جائے جو انہوں نے معاذ اللہ صحابہ نو آکھیا نا رب نے وہی لفظ پلٹا دیتے. انہوں معاذ اللہ صحابہ نو کی آکھیا پاگل. رب نے آکھیا نہیں الا انہم هم السفہاء پاگل تسی ہو. پتہ یہ چلا ایک بات کی سمجھ آئی کہ رب کی سنت یہ ہے مصطفیٰ کے صحابہ پہ جو برا کہے یہ رب کی سنت ہے انہوں برا کب ہو. اے رب دا قرآن آندہ رب دا قرآن آندہ پیا انہوں برا ان کیویں برا کہنے کی کہنے تو جو فرمانا معاذ اللہ انہوں نے میرے مصطفیٰ علیہ السلام کے صحابہ کو کہا پاگل. رب نے انہوں نے جواب کی آکھیا اچھی بولو پاگل. پتہ لگا جو آنکھ نے نا کی کیتا یار تو عرض کر رہا ہوں جو کوئی کہے گا وہ لفظ لوٹے گا. اب جس نے پاگل معاذ اللہ کہا رب نے جواب میں کیا کہا پاگل. جو میرے نبی کے صحابہ کو جو کہے گا وہ صحابہ تک نہیں پہنچے گا وہ واپس لوٹے گا وہ واپس لوٹے گا. یاد رکھنا جس لعین نے میرے ابو بکر صدیق کو نعوذ باللہ کافر کہا یہ مت سمجھو کہ وہ کفر ادھر گیا ہے. قرآن کا طریقہ یہ ہے اسلام کا اصول یہ ہے رب کی سنت یہ ہے معاذ اللہ جو پاگل کہے تو رب جواب میں اس کو پاگل کہتا ہے. جس نے مصطفیٰ کے صحابی کو کافر کہا وہ کہنے کی وجہ سے خود کافر ہو وہ کفر لوٹ آیا. اور صرف صحابہ ہی نہیں یہ تے نبی نے فرمایا جڑا مومن نو کافر آکھے فرمایا جے اگلا کافر نہ ہوئے تو کفر واپس آپ ہو جاندا کہن والا. پتہ لگا جتنے نبی دے صحابہ نو کافر آکھے وہ آپ کافر.
اے میرے اللہ دا قرآن دا اصول ہے تو یاد رکھنا. پر میں اپنا ایمان نبی دے صحابہ ورگا ثابت کرو. انہوں نے کیویں ماذ باللہ پاگلا کیا؟ انہاں کہنوں تے دھیان ہی نہیں. نہ انہاں نوں گھر دی پرواہ، نہ بچیاں دی پرواہ، نہ جان دی پرواہ، نہ اولاد دی پرواہ، نہ انہاں نوں مال دی پرواہ. اے تے باغ پکے چھڈ کے نبی دے نال ٹر پیندے نے. اے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ، عمر فاروق عثمان غنی، انہاں دا بڑا سونا کیتا جڑا حدیث نے دسیا لا یؤمن احدکم حتی اکون احب الیہ من والدیہ وولدیہ والناس اجمعین. ایمان داڑھی تے دستار دا نا نہیں، ایمان روزے تے حج دا نا نہیں، ایمان چلے کٹنے تے کعبے دے طواف دا نا نہیں. ایمان میں اپنے مال نالوں، اپنی جائیداد نالوں، اپنے بچیاں نالوں، اپنے آپ نالوں، حتیٰ کہ جان نالوں ود کے نبی نال پیار کر لے. جدے دل وچ نبی دا پیار ہوئے ایمان والا ہے. جدہ دل میرے نبی دی محبت تو خالی ہے وہ پاویں لکھ نمازاں پڑھے کدی ایمان والا نہیں ہو سکدا. مسلمانہ یاد رکھ لے. بلکہ میں سلطان العارفین دی زبان ہی ترجمہ کر دینا. آپ فرماتے نے پاوے تصویر پھری تے دل نا. یہ تے تھاڈے علاقے دی گل اچھی میرے نال آکھو تصویر پھری تے دل. کوئی بندہ ہولی نہ بولے پیچھے بیٹھے کھڑے سارے میرے نام لاکو. جدے دل وچ میرے نبی دا پیار ہے، کوئی جدے دل وچ حب حسین تے حب علی ہے، پیار احترام صدیق اکبر دا، جدا دل محبت رسول جی گرفتار ہے، وہ بندہ میرے نام لاکو تسبیح پھری کہ دل دل نہ دل نا دل نا دل نا دل نا تصویر پھری تے دل نا پھریا تے کی لینا تصویر پھڑ کے تے چلے کٹے کوئی رب نہ ملیا. 4 دن دا چلا 40 دن دا چلا 4 سال دی صدیاں چلے کٹدا رہے ہوئے چلے کٹے پر رب نہ ملیا تے کی لینا چلیا بڑھ کے بڑیا علم تے ادب نہ سکھیا کوئی بڑیا علم کوئی ادب نہ سکھیا تے کی لینا علم نو پڑھ کے اسلام کیڑیاں کتاباں پڑھنا جدے تینوں نبی دی نسبت دا حیا ہی مک جاندا ہے. نہ تینوں گنبد خضرا دا حیا، نہ تینوں میرے نبی دے صحابہ دا حیا، نہ نبی دی ازواج دا حیا، نہ نبی دی آل دا حیا. اساں تقریراں کی کرنیاں او چلے کی کرنے جدے میرے مصطفیٰ دی صحابہ تے نسبتاں دا احترام نہ رہے. مسلمان یاد رکھ لیں اللہ دی قسم تیرا سجدہ پتہ نہیں قبول ہونا ہے کہ نہیں ہونا. دل چ نبی تے نبی دی آل اصحاب دا احترام ہویا تے رب دی بارگاہ پکا قبول کر پیش اپنا نبی دے صحابہ دے ایمان دے سامنے اپنا ایمان.
تے رب نے تے کرائٹیریا نمونہ ہی نبی دے صحابہ نوں دسے نے تے جنہاں دے صدقے رب نے ایمان سانوں دتا ہے انہاں دے ایمان تے شک گل کر یاد کرن والی برادران اسلام یاد رکھنا یہ آنکھوں تک ضروری مسئلہ سمجھا دیں ہے توجہ وہ بیلی ساڑھے آنے شاہ جی مانتے لئیے پر تنو اے نہیں پتا انہاں نبی دی تھی دا حق کھاتا معاذ اللہ کی آندے نے حق کے زہرہ پاگے فدق کھا گیا نعوذ باللہ اے مسئلہ بڑا آج کل چلیا ہویا جی اسی ماننے ہاں مگر جنہ نبی دی بیٹی دا حق کھاتا ہے میں کہو حق کہڑا شاہ جی نبی دی وراثت سی مسلمان جا کے پہلا سوال ایک کری اگر باغ فدق میرے نبی دی وراثت ہے تو اسلام کی آندہ وراثت صرف تھی دا حصہ ہوندہ ہے بیوی دا نہیں ہوندہ بولو بیوی دا ہوندہ ہے کہ نہیں ہوندہ انہوں آگ تو پھر کھڑے ہوں کہ بھی تو تقریر کرنا کہ باغ فدق میرے نبی دی وراثت سی تے حضرت عائشہ صدیقہ نو حق نہیں لبا نبی دی بیوی نو حق کیوں نہیں لے کے دیندہ بیوی دا شریعت حق نہیں ہوندہ یہ دا مطلب وراثت ہوندی تے سیدہ عائشہ صدیقہ واسطے بھی منگدہ حضرت ام سلمہ واسطے منگدہ ام حفصہ واسطے منگدہ نبی دی ازواج واسطے منگدہ مگر وراثت نہیں شاہ جی نبی نے ہبہ کر دیتا تحفہ دے دیتا سیدہ پاک یہ بھی مسئلہ یاد کر لیں اے میرے کو فون ہی میں کاری صاحب مانا کاری صاحب ہے لو تو میں تحفہ دیتا تو رکھاں کو نہیں یہ تحفہ ہے تحفہ یہ کوئی ہم نے پوزیشن ٹرانسفر کرنا قبضہ ملکیت دیانا آکھاں کاری صاحب تو اڈے تو کاری صاحب نو دے دیا جنہ چر قبضہ منتقل نہیں نہ ہوندہ انہ چر قانون انہوں ہبہ منتے ہی نہیں قبضے دا منتقل ہونا ضروری ہے کوئی بندہ من کھلو کے دس سے نبی پاک صلی اللہ علیہ وسلم اپنی ظاہری حیات طیبت قبضہ سیدہ نو دیتا سی تو جدو قبضہ ہی کو نہیں تے ہبے علی کہانی بھی جھوٹی تھی انجی گل ان شاہ جی حق کے زہرہ میں کہا حق نہیں حصے دی گل کرو سننی بھی مانا دیں میں بالکل لفظ یاد کر لوں وہ کہندے نے حق کے زہرہ میں آنا نہیں حصہ زہرہ حق تے حصے چ فرق ہے وہ آندے نے حق وراثت دی صورت میں مثال اور دے دینا وہ عمران خان وزیر اعظم ہے وہ دے منڈے کل نو آکھن کہ جناب بنی گالا دے مال دا تے دعویٰ کر سکدے نا کیونکہ وراثت ہے تے کل نو آکھن جی ساڈا پیو وزیر اعظم رہیا ہے لہذا جڑا اسٹیٹ بینک دا مال بھی ساڈا ہے اسٹیٹ بینک انہاں دا نہیں میرے نبی پاک صلی اللہ علیہ وسلم دا اللہ تعالی رسول دا فیصلہ ہے اے باغ فدق ریاست دی ملکیت ہے کی دی ملکیت ہے ریاست دی تے حصہ سیدہ نو زہرہ دی گل کر تے میں تم ثابت کرنا میری سیدہ حصہ لیندیاں رہیاں آؤ میں یاد رکھیا جے مولویوں نے گلاں تے لگاں گے نا تے کم پھس جائے گا سب تو پہلا فیصلہ قرآن کو قرآن ہے جیڑی گل قرآن چوے نا وہ بعد کسی اور تھاں تے ویکھنی جیڑا فیصلہ قرآن کر دے وے ادو اگاں کیونکہ اسلام دے 4 بنیادی مقصد قانون نے قرآن حدیث اجماع امت اور قیاس قرآن چوے تے باقی بعد وچ قرآن چ نہ ہوے تے پھر حدیث تے حدیث دا بھی ویکھنا پینا ہے او دی سند او دا متن او دی روایت درایت او صحیح ہے حسن ہے لذات ہی لغیر ہی اس موضوع ہے ضعیف ہے او دی حیثیت کی ہے اے کیوں حدیث نو جاننے واسطے سارے اصول بنے پھر دیکھا جائے گا یہ کی فتوہ لگتا ہے کی حکم لگتا ہے یہ علماء حدیث دسن گے او نہ ہوئے تو پھر اجماع امت کنسنسس آف سکولرز پھر انالوجی قیاس دیکھا جائے گا سب تو پہلا جیڑا فیصلہ قرآن چ ہو جائے وہ کسی کو جان دی لوڑ ہی کوئی آؤ ہم دیکھو قرآن دا فیصلہ کی کرتا ہے مولوی دی گل تے لگاں گے تے کہانیاں نے یا رب العالمین نے جڑا باغ فدق اج جڑا امت نو قوم لڑان دینے پے یہ مولوی ذاکر پیر سارے رل کے یا اللہ دا فیصلہ کیے میرا رب ذو جلال باغ فدق دا فیصلہ کردا پیا سورہ حشر دی آیت نمبر 7 دے اندر 59ویں سورہ آؤ میں اللہ دا قرآن تواڈے سامنے تلاوت کر دینا میرے رب ذو جلال نے فرمایا ما افا اللہ علی رسولہ من اہل القرى فللہ وللرسول ولذي القربى واليتامى والمساكين وابن السبيل
باغ فتح دا فیصلہ قرآن پہ کرتا ہے. او مولویوں میں لڑاؤ نہ قوم نو تقسیم نہ کرو. باغ فتح دا فیصلہ میرے اللہ دا قرآن کرتا ہے پیا. یا اللہ اے جڑا باغ فتح ہے اے مال فیض ہے. یہ مال ایک ہوندا مال غنیمت جیڑا کافراں نال جنگ ہوے تے کافر ہار جان تے چھڈ کے بھج جان. او جڑا مال ہوے اونوں کہندے نے مال تے جیڑا بغیر جنگ تو کافر ڈر کے اونجی بھج جائے اونوں کہندے نے مال ہے. اے باغ فتح مدینے دے ارد گرد یہودی سن. انہاں نے روب دبدبے چا کے اونجی چھڈ کے ٹر گیا. او مال اللہ نے اپنے نبی دی قبضے چ دے دیتا. وہ مال اللہ نے اپنے نبی نو عطا فرما دیتا. تے عطا فرمان تو بعد نالے رب نے دس دیتا سونیا کدا کدا حصہ ہے. اے تے تو تاں بنڈی پانا جے تینوں فیصلے دا اختیار. یہ فیصلہ ہی قرآن پہ کرتا. یا رب العالمین کدا کدا حصہ فرمایا پہلا حصہ سن لو فللہ وللرسول. پہلا حصہ فرمایا اللہ تے اللہ دے رسول دا. اللہ تے اللہ دے ہن رب نو تے لوڑ کوئی نہیں. رب دا حصہ بھی سارا نبی دے کول ہی. فللہ وللرسول یا اللہ تیرا دے تیرے نبی دا. فرمایا ہاں میرا میرے نبی دا اللہ تے اللہ دے رسول دا. یا اللہ بس اور کسے دا حصہ تے نہیں. فرمایا نہیں بالکل ہے وے. یا اللہ کیڑا؟ فرمایا والی ذل قربا میرے نبی دے رشتہ داراں دا بھی حصہ ہے. میرے نبی دیاں دھیاں دا بھی, میرے نبی دیاں بیویاں دا بھی, حضرت علی دا بھی, حضرت عباس دا بھی. والی ذل قربا صرف سیدہ دا نہیں نبی دے سارے رشتہ داراں دا حصہ. سارے رشتہ داراں دا حصہ. یا اللہ بس فرمایا نہیں والیتاما یتیمان وچوں ہی کھانا ہے. یا اللہ بس فرمایا نہیں والمساکین اے مسکین بھی لنگر ایتھوں ہی کھان گے. یا اللہ اور فرمایا وابن السبیل جڑا نبی دے کول ہوندا جاندا ہے نا سارے دے سارے قرآن آندا ہے پیا. اللہ فرماندا ہے پیا والی ذل قربا والیتاما والمساکین وابن السبیل. مسکین یتیما مسافرہ نبی دے رشتہ داراں دا ہے. تے جدوں سیدہ نے سوال جڑا کہندے نہیں دربار چ گئیاں تے کھلوتیاں رہیاں معاذ اللہ تے صحابہ نے بہن نوں ہی نہ دتا اینا چر سیدہ کھلوتیاں رہیاں. بالکل جھوٹے نبی کہانی. کوئی دربار نہیں سی گا. میری سیدہ ابو بکر صدیق بھی مسجد نبی چ بیندے سن تے میری سیدہ دے گھر دا بوہا کھلدا سی تے حسنین مسجد دے ویڑے چ کھیڈدے سن. وہ دربار کتھے لگا سی جڑی ایویں لوکاں نوں کہانیاں سناندے. کوئی دربار نہیں سی. ابو بکر صدیق مسجد چ بیندے سن. شاہ جی مطالبہ کیتا. میں کہا نا مطالبہ نہیں سوال کیتا. سوال کی کیتا اصل سے سیدہ دا سوال انہاں جواب سی. اور کوئی ابو بکر صدیق غیر نہیں سن. عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہ میرے نبی دی بیوی, ابو بکر میرے نبی دے سسر تے سیدہ سلام اللہ میرے نبی دی بیٹی اور نواسی نانے نو پوچھے تے دربار بنا چھڑی. اور نواسی نانے نو سوال کر دیے تو دربار دی گل کر دے. تو غیر محرم سن. سیدہ تے ابو بکر صدیق نانا تے نواسی سن. میری سیدہ نے سوال کیتا اے میرے نبی دے یارے گارے نانا جی اے پیارے ابو بکر اے خلیفۃ الرسول مینوں اے دسو اگے تین جوندا سی میرے آقا علیہ الصلوۃ والسلام سانو حصہ دیندے سن سارے پورے سال دا. ازواج مطہرات نوں بھی ملدا سی مینوں بھی اتنا جو حصہ ملدا سی. پیارے ابو بکر ہن سونا نبی لجپال چلے گئے نے وصال فرما گئے نے ہن دسو حصہ. میرے ابو بکر نے فرمایا میری سیدہ فکر نہ کر اے سیدہ بطول فکر نہ کر جویں میں تیرے بابا نبی دا نوکر ہاں جویں سونا نبی کردا رہیا ہے میں ابو بکر بھی انجی کردا. گل مک گئی. فرمایا جویں سونا نبی کردا رہیا ابو بکر بھی انجی کرے گا. تے انج ابو بکر صدیق کرتے رہے. سیدہ حصہ لیندیاں رہیاں. بالکل میں پوری ذمہ داری نال لانا پیا قرآن آندا. کہانی کتھوں بنی ہے؟ اس تو بعد بخاری شریف وچ ہوندا ہے سیدہ نے سکوت فرمایا. لو ایتھوں کہانیاں بنیاں نے. اے جو نقطہ جتھے ساری کہانیاں بنیاں.
سکوت کیتا چپ کر گئی انہاں آکھیا جی ابو بکر تو بعد چ بولیاں ہی نہیں نا سیدہ نے بعد حصہ نہیں منگیا کیونکہ منگن دی لوڑ ہی نہیں سی پئی جے کو آکھے دسیا نہیں اگو پھر کہانی جی جنازے دا نہ دسیا راتوں رات جنازہ ہویا اے چلیا مینوں اے دس میری سیدہ پاک دی طبیعت مبارک ناساز ہوئی تے پوچھ کے دس نا کتاباں پڑھ کہ سیدہ دی خدمت کون کردا رہا حضرت اسماء بنت امیس رضی اللہ تعالیٰ عنہ اے اسماء کون نے میرے ابو بکر صدیق دی بیوی تے جدی بیوی سیدہ دی خدمت چوے انہوں پتہ ہی نہ لگے جے ناراضگی ہوندی نا تے ابو بکر صدیق دی بیوی سیدہ دی خدمت نہ کرتی بلکہ جیڑا آپ نے فرمایا نا کہ رات دا جنازہ ہوئے فرمایا میں پاک نبی دی دھیاں میرے جنازے میرے کفن تے بھی کسی دی نظر نہ پڑے تے اے اسماء بنت امیس ابو بکر صدیق دی بیوی نے مشورہ دیتا سیدہ میں حبشہ دے علاقے چ ویکھیا ہے اوتھے جنازے لے کے نا درختاں دیاں ٹانیاں تے انج تے جھولا گہوارا بنا لیندے سن تاکہ کفن نہ دسے کہ میری سیدہ تے جنازے دیاں گلاں ابو بکر صدیق دی بیوی نال پیاں کردی جان غسل دین والے ہستے اسماء تو کہنے جنازے دا نہیں پتہ لگا جی دی بیوی کفن دفن دا انتظام بھی کرتی گل بندہ وہ کرے جڑی منن والی ہوگی مگر کیونکہ اسی قرآن نہیں نہ پڑھ دے اسی لوکاں دے چولاں دی پلیٹ پیچھے ایمان ویچ کے گھر آ جانا یہ تو میں مبارک بات دینا شان صاحب ورگے جڑا حق دی گل واسطے مولا حسین دا ذکر کرنا اللہ دی قسم سنیاں دا حق جنہ بد کے ہوئے ذکر کریا کرو گلاں بنا لیندے سیدہ پاک حصہ لیندیاں رہیاں ابو بکر صدیق جنازے شامل نے آخری اس والا گل کر کے پھر میں فضائل تے شہادت پڑھنا ایک پھر ابو بکر صدیق بھی حصہ دیندے رہے عمر فاروق بھی دیندے رہے عثمان غنی بھی دیندے رہے لیکن اگر میں پہلی گل تے ہونا اگر وراثت سی تو پھر مولوی صاحب نے پوچھو مولوی جی جے سیدہ زہرا دا حق سی تے جدو علی خلیفہ بنے نے ادوں علی نے کیوں نہیں آکھیا بھی ساڈا حق ہے چلو میں ہونی لے لاں وہ چوتھے خلیفہ مولا علی بنے کیا مولا علی نے باغ لیا نہیں لیا پتہ لگا سیدہ دا سقوط بھی ابو بکر صدیق دی تائید سی تے علی دا جڑا فیصلہ بھی ابو بکر صدیق دی تائید نہ سیدہ خطا تے نہ ابو بکر صدیق خطا تو میں قرآن دے مطابق یاد رکھنا برادر نے سا نہیں جی وہ پھر ساڈے بیلی پتہ کی آندے کہندے جی سانو امام معصوم دا قول لبا ہے میں کہ کتھوں لبا ہے کیا جی قول ہے امام معصوم دا امام زین العابدین دا جیڑی شے سجدہ کولو اہل بیت کولو کھو لئی جائے غصب کر لی جاؤ اسی واپس نہیں لیندے باغ فدق اس تو نہیں لیا کہ تاکہ غصب شدہ سی کھویا سی میں کیا پھر تواڈے عقیدے دے مطابق تے خلافت بھی کھو لئی علی نہیں ہو کیوں لے لے جے غصب نہیں لینا تے پھر علی تواڈے دے مطابق تے خلافت بھی غصب اے کیوں علی نے لئی پتہ لگا نہیں علی بھی حق دے خلیفہ عمر بھی حق دے خلیفہ عثمان بھی حق دے خلیفہ ابو بکر بھی حق دے اسی الحمدللہ سب دے منن والے ہیں مولوی جھوٹا ہو سکتا ہے پیر جھوٹا ہو سکتا ہے اج دی کتاب جھوٹی ہو سکتی ہے فتوی جھوٹا ہو سکتا ہے اللہ دا قرآن جھوٹا نہیں ہو سکتا ذالک الکتاب لا ریب فیہ اے باغ فدق دیاں سب کہانیاں بعد دیاں بنیاں ہوئیاں نے اسی انہاں کہانیاں نو نہیں من دے ساڈا قرآن سچا ساڈا رسول سچا ساڈا اللہ سچا ابو بکر صدیق بھی سچا میری سیدہ بھی سچیاں نے اسی الحمدللہ اہل سنت والجماعت اسی نبی دی نسبت دے منن والے اسی سارے آن دے غلام اسی نبی دی آل نو بھی منیے اصحاب نو بھی منیے ازواج نو بھی منیے اولاد نو بھی منیے میرے والد کریم رحمت اللہ تعالی آپ فرماندے ہوندے سن اوے ایک تیرے دم بدلے تے میں نوکر سارے ٹبر دی اوے ایک تیرے دم میں تمہیں دی مثال دے دینا آپ فرماندے سن بی بی میرے والد کریم رحمت اللہ فرماندے سن بی بی جو کلمہ پڑھ دیئے نا تے نکاح کر دیئے کلمہ پڑھ کے آن دیئے میں قبول کیتا تے قبول کر کے مالک دے گھر جان دیئے تے غیر نبوہ نہیں لنگن دیں دی غیرت مند دی ہے نا نیک ماں دی تھی ہوئے نیک پیو دی تھی ہوئے تے غیر نبوہ نہیں لنگن دیں دی تے مالک کام تے ٹوڑ جاندہ ہے باہر ٹوڑ جاندہ ہے وہ گھر بے کے کدی بابے دی خدمت کدی بیمائی دی خدمت کدی دیوراں دی خدمت کدی ننانا دی خدمت کدی آن جانور چاہ پانی پوچھ دیئے انہوں پوچھ تو کملی تے نہیں اے تیرے کی لگ دے نے جنہ دی روز خدمت کرنی ہے کہن دیئے میرے تے کچھ نہیں لگ دے جے تیرے لگ دے کچھ نہیں خدمت کیوں کہن دیئے میرے کچھ نہیں لگ دے مگر میرے مالک دا تا
سب کچھ لگتے ہیں میں تے خدمت تاں کرنی ہے اے راضی رہن تے میرا مالک میرے تے راضی رہی اے میرے مالک دی ماں ہے اے میرے مالک دا پیو ہے اے میرے مالک دا بھرا نے اے میرے مالک دیاں بہناں نے اے میرے مالک دے رشتہ دار نے میں انہاں نو نہیں مالک نو راضی کرنا ہے ایک تیرے دم بدلے نوکر سارے ٹبر دیاں اے مسلمان سنیاں بھی کلمہ اللہ دی قسم مدی جڑا کسے چودھری دا نہیں پڑھیا کسے مولوی دا نہیں پڑھیا کسے مفتی قاضی ذاکر ملا دا نہیں پڑھیا سنیاں بھی کلمہ کسے سردار تے چٹھے چیمے برک وریا تارن مڑک تے پھٹی دا نہیں پڑھیا سنیاں نے کلمہ پڑھیا تے آمینہ دے لال دا پڑھیا سنیاں نے کلمہ پڑھیا تے سیدہ زہرا دے بابا دا پڑھیا تے سنیاں کلمہ نبی دا پڑھیا تے شانہ کدی صدیق دیا بیان کرنے کدی عمر دے نعرے لانے کدی عثمان غنی زنو رہن دا ذکر کرنے کدی جڑا علی علی دے نعرے مارنے کدی یا حسن تے یا حسین کدی سیدہ زہرا نو سلام سیدہ رقیہ سیدہ زینب سیدہ ام کلثوم نو سلام کدی عائشہ صدیقہ تے سیدہ خدیجہ دے در دی راکھی کرنے اے سنیاں اے کون نہیں اسی آنے میرے نبی لجپال دے نے اے راضی رہن تے مالک راضی رہتا ہے اے میرے مالک تے کچھ لگ دے اساں انہاں نو نہیں ویکھنا اساں اپنے مالک نو ویکھنا اے میرے مالک دے سسر نے میرے مالک دے داماد نے میرے مالک دیاں دھیاں نے میرے مالک دے پتر نے میرے مالک دے صحابہ نے اسی تے سارے اندے منن والے ہاں ساڈا سنیاں دا کیتا وے جدا پنج تن نال کوئی پیار نہیں جدا پنج تن نال کوئی پیار جڑا جڑا پنج تنی حسینی ہے میرے نال ہاتھ چک کے آکھو جدا اللہ کرے جڑا آج نبی دی آل دا ذکر کر دے روزے قیامت میرے نبی دی آل دی شفاعت کر دے وے جدا پنج تن نال اوے پیار او دے کلمے دا اعتبار نہیں جی او دے کلمے دا نہ آواز تھلے نہیں ہونی چاہیے کج وج کے سنیا پتہ لگے اصل حسینی ایتھے مولا حسین دا ذکر کر دینے پہ اسی مولا علی دے بھی غلام ہاں اسی سیدہ دے بھی نوکر ہاں مولا حسن دے بھی نوکر مولا حسین دے بھی نوکر کیونکہ میرے نبی دے لگ دینے جیتا پیار ہاں جدا پنج تن نال کوئی پیار او دے کلمے دا ہمیں کعبے دے اندر نمازاں پڑھے روزے رکھے حج کرے زکاتاں دے وے جدے سینے وچ میرے نبی دی اول دی محبت نہیں وہ قاری ہو سکدا ہے وہ حافظ ہو سکدا ہے وہ جڑے عالم ہو سکدا ہے وہ واعظ ہو سکدا ہے رب دی عزت دی قسم مومن ہونا چر نہیں ہوندا جنہ چر سینے وچ پنج تنی محبت نہ ہوے جدا پنج تن نال وہ پیار او دے کلمے دا آواز کو او دے کلمے دا تسی بھی پڑھ لو میرے نال جے سامنے بیٹھے ہوئے او دے کلمے دا اعتبار نہیں کہ سنیاں دا کیتا مکمل کدوں ہوندا ہے جیڑا چوں یاراں دا اوے یار نہیں جیڑا چوں یاراں دا اوے یار وہ بھی جنت دا حق دار نہیں جی وہ بھی جنت دا حق نہیں سچی پوچھو تے آلے مزہ نہیں آیا گج وج کے نبی دے نبی دی آلہ صحاب دا ذکر کرو پتہ لگے اے اونے جڑے نبی دے صحابہ بھی من دینے اسی کانیاں ونڈاں کدی نہیں پائیاں اسی مالک نو وینیا جڑا مالک دے گھر آوے سنی اونوں بھی سلام کردا ہے جدے ول مالک ٹر جاوے کمی اونوں بھی سلام اسی کمی نبی تے نبی دی آل دیاں جدا جڑا چوں یاراں دا اوے یار وہ بھی جنت دا حق وہ بھی جنت دا حق
میرے ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ ایویں علی المرتضی ول ویندے نے پے فرمایا علی میں نبی دی بارگاہ وچوں آیا ہاں مینوں کریم آقا مینوں میرے رحیم آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے اوے پیارے ابو بکر جڑا علی ول ویکھنا بھی عبادت علی ول ویکھنا بھی عبادت ہے نالے مینوں اپنا نبی نے دسیا ہے کہ جنت ہو جاوے گا جدے تے مہر علی لاوے گا جنت ہو جاوے گا جدے تے مہر نہیں گج کے علی دا نال وہ جنت ہو جاوے گا جدے تے مہر علی لاوے گا جدو ابو بکر صدیق نے فرمایا مولا علی مسکرائے فرمایا پیارے ابو بکر تساں تے اے نبی کولو سنیا ہے اے جنتوں نے جانا ہے جدے تے مہر علی نے لانی ہے پیارے ابو بکر مینوں میرے لجپال نبی نے دسیا ہے اے علی او دے تے مہر نہیں لانی جدے سینے وچ بغض صدیق ہوے گا اونوں